ایک دن مولا علی ممبر تے بیٹھے تھے، آپ نے کسی کرنے چاہ کے آکھیا کہ نبی پاک دے علم تے یہودی تان پہ کر دینے. ہن نبی دے علم تے کو گل کرے تے دروازہ نہ بولے. مولا علی تے تڑپ کے ممبر تے اٹھ کے کھلو گے. آپ نے فرمایا میرے نبی دے علم تے تان کرنے والے یہودیو، پتہ لگا جڑا نبی دے علم تے تان کری ہو یہودی تے ہو سکتا محمد دا نوکر نہیں ہو سکتا. مولا علی نے فرمایا او میرے نبی دے علم تے تان کرنے والے یہودیو، فرمایا میں نبی نہیں میں علی ہاں، جنہیں جو پوچھنا وہ علی کو پوچھ رہا ہے. لوگوں ویکھیا علی بڑی موج چاہ گئے نے. آپ نے فرمایا سلونی عما دون العرش، فرمایا عرش دے نیچے جو ہے او دے بارے منوں پوچھو. مولا علی فرماندے ہوندے سن میں زمین دیاں گلیاں تھوڑیاں جاننا تے آسمان دیاں گلیاں بہتیاں جاننا. آپ نے فرمایا سلونی عما دون العرش، جنہیں جو پوچھنا عرش دے نیچے جو کچھ ہے میرے کو پوچھے. ایک بندہ اٹھ کے کھلو گیا، انہیں عرض کی تھی حضور میرا ابو کون ہے؟ لوگ میرے بارے شک کر دینے کہ جدہ باپ میرے نام دینا جڑا باپ دی حیثیت نہ نام لکھا جاندہ میرا باپ نے. لوگ میرے حلال دا ہونے شک کر دینے تے علی بڑی موجے چے آج تاسی دے سونیا میں کدہ پتر ہوں. مجھے نوجوانوں پتہ چل گیا علی جاندہ کون کون حلال دا ہے. علی جاندہ کون کون حلال دا ہے. وہ کہنے لگا علی دسو میرا ابو کون ہے. ہن ابو کون ہے ایک ہی بندہ دا سکتا ہے، او ماں. ماں ہی دا سکتی ابو کون ہے. پر وہ علی نو پوچھ دے، پتہ لگے علی نو پتہ ہے. کہنے لگا علی میرا ابو کون ہے. مولا علی نے فرمایا بیٹھ جا، جن دے نام نہ تو منصوب ہے نا وہی تیرا باپ ہے، بیٹھ جا. وہ بیٹھ گیا، ایک ہور کٹ کے کھڑا ہو گیا. انہیں آکھا بڑا بڑا دعویٰ کیتا جو مرضی پوچھ لو. پوچھا فرمایا پوچھ. کہنے لگا حضور اے سوال اے وے کہ تہاڈی عبادت بڑی مشہور ہے تے جدی عبادت کر دیو کدی دی زیارت بھی کیتی ہے. مولا علی نے نبی پاک دی حدیث پاک دا مفہوم ہی عرض کر دے. فرمایا ان تعبد اللہ کا انک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک. میرے نبی نے فرمایا کہ عبادت انج کر کے جو میں رب دی دید پیا کرنا تے جے این نہ تیرا ارادہ بنے تے خیال نہ پختہ ہوئے کہ میں اللہ نو پیا ویکھنا تے این سوچ لے کر اللہ تے مینوں پیا ویکھ دینا. مولا علی نو پوچھا گیا تساں کدے جدی عبادت کیتی کدے دی زیارت کیتی ہے؟ فرمایا پوچھن والے تو ایک باری ویکھن دی گل کرنا ہے. فرمایا میں علی ایک سجدہ کر لینا دوسرا کدے کیتا ہی نہیں جب تک رب دی زیارت نہ کر لواں. سوال کرنے والے کری جا رہے تھے، مولا علی جواب دیتی جا رہے. اتھے حضرت علامہ صفوری رحمت اللہ عبد الرحمن صفوری ایک بڑی محبت دی بات لکھی. آپ فرماندے اس نے جبریل سدرت تے بیٹھے تے جبریل نے عرض کی یا اللہ علی بڑی موج چے تے اجازت ہوے تے ماں بھی علی کول کچھ پوچھاں. اللہ فرما پوچھ لے او کیڑا دنیا دے سکول دا پڑھیا محمد دا پڑھیا ہے. جبریل لباد بشریت توڑ کے نا بشر بن کے انسان بن کے مولا علی دی محفل چا گئے تے اٹھ کے کھلو کے آکھیا مولا علی ماں بھی کچھ پوچھا. مولا علی پہلے بے کے مسکرا پہ فرمایا پوچھ لے تو بھی جو پوچھنا پوچھ. جبریل کہنے لگا جی بس ایک کوئی سوال پوچھنا تے لمبا چوڑا نہیں، بس اتنا پوچھنا اس ویلے جبریل کتھے وے. مولا علی نے یہ نہیں فرمایا کہ اس طرح دا باسی میں زمین تے باسدا منوں کی پتہ کتھے وے. فرمایا ٹھہر جا تینوں جواب نہ دیتا تے نبی دے علم تے داغ لگ جانا چادر ہوتے نہ نبی دے علم دے شہر دا دروازہ جو ہاں. نوجوان مولا علی نے ایک باری آسمان ول ویکھیا، ایک باری زمین ول ویکھیا، ایک باری مشرق و مغرب شمال جنوب ول ویکھیا. پے کے فرمان لگے پوچھن والے میں سدرۃ المنتہا تے ویکھیا جبریل کوئی نہیں. میں زمین دی تاتو سرا تے ویکھیا جبریل کوئی نہیں. میں کائنات مشرق و مغرب ویکھے نے مینوں جبریل کدھرے نہیں ملیا. ہن علی دا علم کہندا ہے یا میں جبریل یا تو جبریل، یا میں جبریل تے یا تو جبریل ہے. جبریل بھی ہاتھ جوڑ کے کہندا من گیا جدھر بھی دیکھو، جدھر بھی دیکھو بھائی جدھر بھی دیکھو علی علی ہے، علی واقعی علی ہے.